السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه۔ بسم الله الرحمن الرحيم۔ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا، وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات و تمجیدات، بڑائی، کبریائی، بزرگی، برتری اللہ مالک الملک وحدہ لا شریک واسطے ہی خاص ہے، جو سب دا خالق و مالک، حاکم و رازق، حاجت روا اور مشکل کشا ہے۔ ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم امام دین رحمت للعالمین
بالمؤمنین رؤوف الرحیم شفیع المذنبین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات طیبہ طاہرہ مقدسات۔ حضرات محترم، جماعت دے مایہ خطیب اور بزرگ عالم دین حضرت مولانا محمد سردار عابد صاحب حفظہ اللہ تعالی بڑے ہی مٹھاس بھرے انداز دے نال تساں احباب دے سامنے گفتگو فرما رہے سن۔ اللہ کو دعا کرو کہ اللہ پاک انہوں نے صحت و سلامتی والی ایمان والی لمبی عمر عطا فرمائے۔ انہوں دی بات نوں اگے چلاندے ہویا اور حکم دی تعویل دے اندر چند معروضات میں بھی اللہ دی توفیق دے نال تساں احباب دے سامنے رکھنیاں چاہ رہے ہیں۔ اس بات دے اندر کوئی شک نہیں کہ جیڑا امتی نبی پاک علیہ الصلاۃ والسلام نو اسلام اور ایمان دے دائرے دے اندر رہندے ہویا آپ دے نال جتنی زیادہ محبت کرے گا اتنا ہی کل قیامت والے دن آپ دے نال ہوئے گا۔ لیکن ساڈے جیسے لوگ اور بعد دے وچ آن والے لوگ جتنی بھی زیادہ محبت کر لین جتنی بھی زیادہ محبت کر لین ساری زندگی محبت کرتے رہن اور اللہ دی عبادت دے اندر مصروف رہن، پھر بھی محبت دا معیار صحابہ دی محبت دے معیار نو نہیں پہنچ سکتا۔ صحابہ نے جو محبت کی تھی اور جو پیار کیتا اور جو فرما برداری کی تھی اس انداز نو اللہ ذوالجلال نے پسند فرمایا، اور پسند فرمان تو بعد صحابہ دی طرز زندگی نو ساڑھے واسطے آئیڈیل اور بطور نمونہ قرار دیتا۔ فرمایا لوگوں اگر محبت کرنا چاہتے ہو، اگر ایماندار بننا چاہتے ہو تو پھر صحابہ دی زندگی نو سامنے رکھو۔ جس طرح جو انداز محبت اور اطاعت دا اور فرما برداری دا اور اتباع دا صحابہ نے اپنایا، وہی انداز ٹھیک ہے اور وہی انداز اللہ نو پسند ہے۔ اللہ ذوالجلال اتنا راضی ہوئے صحابہ کرام تے کہ غور کرنا ذرا بات دے اوپر، جس وقت جنتی لوگ جنت دے اندر چلے جان گے اور اللہ ذوالجلال دیاں نعمتاں نو استعمال کر رہے ہون گے تو اللہ وحدہ لا شریک فرمان گے، او جنتیو جی اللہ جی اوے مل گیا سارا کچھ، اللہ جی سب کچھ مل گیا ہے۔ اللہ فرمان گے ہور کچھ چاہیے، اللہ جی ہور کی چاہیے؟ ایسیاں ایسیاں نعمتاں مل گئیاں جڑیاں تصور خیال دے اندر نہیں سی آئیاں، کدی سنیاں نہیں سن، دیکھیاں نہیں سن، ایسیاں نعمتاں تو سانو عطا فرما دیتیاں، اور سانو کی چاہیے؟ اللہ فرمان گے اے میرے جنتیو میں تانوں ایک ہور نعمت عطا کرنی چاہ رہا ہوں، ایک ہور نعمت تانوں دینی چاہ رہے ہیں۔ اللہ جی وہ کیڑی نعمت ہے؟ وہ کیڑی نعمت ہے؟ اللہ فرماندے نے اے میرے جنتیو گواہ ہو جاؤ میں تہاڈا خالق اور مالک، میں تہاڈا پروردگار تہاڈے نال اس بات دا وعدہ کر رہا کہ اج تو بعد میں تہاڈے نال کدی بھی ناراض نہیں ہوواں گا، میں تہاڈے اتے ہمیشہ ہمیشہ واسطے راضی ہو گئی۔ اللہ کو دعا کرو اللہ سانو اپنی رضا عطا فرمائے۔ حضرات پتہ یہ چلیا کہ رب دی رضا دا مل جانا جنت دیاں نعمتاں تو بھی بڑی نعمت ہے، اور یہ کدوں ملے گی؟ جنتیاں نو جنت دے اندر داخلے تو بعد۔ لیکن میں قربان جاواں کیسی زندگی گزاری پیغمبر دے صحابہ نے کہ اجے دنیا دے اتے ہی نے، اجے او دنیا تو گئے نہیں، اجے جنت دے اندر انہوں نے داخل ہونا ہے۔ اللہ ذوالجلال اتنا اللہ نے انہوں دی زندگی نو پسند فرمایا کہ جنت دے اندر جان دا انتظار ہی نہیں کیتا۔ مالک کائنات نے دنیا دی زندگی دے اندر ہی فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ، اے پیغمبر دے صحابہ تہاڈا رب تہاڈے تے راضی ہو گیا۔ کیسی زندگی گزاری ہے صحابہ، کیڑیاں خوبیاں سن انہاں دے اندر
کیڑے اوصاف سن انہاں دے اندر. کدی پڑھیا کرو صحابہ دی زندگی نو. بڑے بڑے ناول ڈائجسٹ اور بڑیاں بڑیاں کتاباں پڑھ دے ہو, صحابہ دی زندگی بھی پڑھو, کیسی زندگی وہ گزار کے گئے. آئیے حضرات, اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے صحابہ دی زندگی دے طور اتوار, صحابہ دی زندگی دے شب و روز, اور صحابہ دی طرز معاشرت کیسی سی, اور صحابہ دا طرز عبادت کیسا سی. اللہ دا قرآن اعلان کر رہا ہے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم, محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. کائنات دا قرآن کسے مفتی دا فتویٰ نہیں, کسے خطیب دی خطابت نہیں حضرات, کسے بزرگ دا خواب نہیں, کوئی اخباری خبر نہیں, کوئی جناب موبائل دے اندر آن والا میسج نہیں. اللہ ذوالجلال دا قرآن, اللہ دا قرآن. فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم. پیغمبر دے صحابہ دیاں خوبیاں, پہلی خوبی کی ہے کہ کافران دے نال نفرت کرنے والے نے, کافران دے نال عداوت رکھنے والے نے, کافران دے نال بڑی سختی دا رویہ کرنے والے نے. اشداء علی الکفار, پیغمبر دے صحابہ نو کافر بھی اچھے نہیں لگدے, کافران دا عقیدہ اور نظریہ بھی اچھا نہیں لگدا. پیغمبر دے صحابہ نو کافران دا کلچر اور ثقافت بھی اچھی نہیں لگدی. پیغمبر دے صحابہ نو کافران دا اٹھنا اور بیٹھنا بھی اچھا نہیں لگدا. پیغمبر دے صحابہ نو کافران دی شکل و صورت اور لباس اور چال ڈھال بھی اچھی نہیں لگدی. او سخت ترین نفرت کرنے والے نے کافران دے نال, کیونکہ کافر اللہ دے نال نفرت کر دے نے, اللہ دے حبیب دے نال نفرت کر دے نے, اور جڑا اللہ رسول دے نال نفرت کرے وہ صحابہ دا کچھ لگدا. بولو ساڈے تو بہت محبوب ہو سکتے نے لیکن صحابہ دے وہ کچھ نہیں لگدے. اللہ اکبر. اللہ دا قرآن کہندا ہے اشداء علی الکفار. پیغمبر دے صحابہ کافراں نو تے دیکھنا بھی پسند نہیں کردے, کدی بھی کافراں دی زندگی تو متاثر نہیں ہوندے, کدی بھی کافراں دی مثالاں لوگاں دے سامنے بیان نہیں کردے. اللہ اکبر کبیرہ. ایک کافراں دے نال انہاں دا رویہ اور آپس دے اندر کی ہے رحماء بینہم, آپس دے اندر محبت کرنے والے, آپس دے اندر پرچے نہیں کراندے, آپس دے اندر ایک دوسرے دے خلاف ریٹاں نہیں کردے, آپس دے اندر ایک دوسرے نو اٹ دا جواب پتھر نال نہیں دیندے, آپس دے اندر ایک دوسرے دے متعلق حسد بغض اور کینہ نہیں رکھ دے, آپس دے اندر ایک دوسرے دے نال ڈنڈی نہیں مار دے, آپس دے اندر ایک دوسرے دے اوتے ظلم اور زیادتی نہیں کر دے. اللہ اکبر کبیرہ. آپس دے اندر ایک دوسرے دیاں چگلیاں غیبتاں بہتان نہیں لگان دے. آپس دے اندر کی رویہ ہے
صحابہ دا رحماء بینہم چک پنڈی والے محنت کی ہے صحابہ رول ماڈل نے صحابہ رول ماڈل نے اور رول ماڈل لوگوں کا کردار کی ہے رحماء بینہم آپس دے اندر محبتاں کرنے والے عقیدت کرنے والے احترام کرنے والے اور مودت دے جذبات رکھنے والے پیار والیاں عقیدت والیاں محبت والیاں الفت والیاں گلاں کرنے والے یہ صحابہ کرام اللہ اکبر کبیرہ رحماء بینہم اور صحابہ دے شب و روز کیویں گزردے نے اللہ دا قرآن کہندا تراہم رکعا سجدین یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ ذوالجلال نو راضی کرنے واسطے اللہ دیاں جنتاں نو حاصل کرنے واسطے تسی جدوں بھی دیکھو گے صحابہ نو کدی رکوع دے اندر نظر آن گے کدی سجدیاں دے اندر نظر آن گے اللہ اکبر کبیرہ تاکہ رب راضی ہو جائے اور جڑا رب نو راضی کر لوے اللہ اس بندے نو راضی کر دیندا ہے اللہ اکبر کبیرہ تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اور پیغمبر دے صحابہ دی ایک اور خوبی ہے سیماہم فی وجوہہم من اثر السجود انہاں دے چہریاں تے دور ہی تینوں نظر آ جائے گا اے کوئی عاجزی والا بندہ ہے اے کوئی اللہ دے اگے سر جھکان والا بندہ ہے اے کوئی اللہ تو ڈرن والا بندہ ہے اے ظالم نہیں اللہ اکبر اے ہیرا پھیریاں کرن والا نہیں اے ڈنڈی مارن والا نہیں انہاں دے چہرے ہی بول بول کے دس دین گے اللہ اکبر صحابہ نو اپنے نامہ دے نال نہیں لکھانا پائے گا صاحب زادہ پیر زادہ حضرت زادہ فلاں زادہ نہیں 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 صحابہ دا کردار دسے گا صحابہ دا کردار دسے گا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ فرماندے نے اتنے پیارے لوگ نے انہاں دیاں مثالاں تے اسی تورات اور انجیل دے اندر بھی بیان کیتیاں نے اللہ اکبر کبیرہ وہ دنیا دے اندر زندگی گزارنے والوں آئیے میں چند جھلکیاں پیش کرنیاں چاہ رہے ہیں پیغمبر دے ایک ایک صحابی دی اپنی ہی انفرادی زندگی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے جنوں دنیا عمر ابن خطاب دے نام دے نال یاد کردی ہے اللہ اکبر حدیبیہ دا مقام ہے تے سرکار مدینہ نے جناب مشرکین مکہ دے نال معاہدہ کیتا ہے اس مقام تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال معاہدہ کیتا ہے بڑے بڑے عجیب مناظر تاریخ نے بیان کیتے حدیبیہ دے مقام تے ایک وقت ایسا بھی آیا جب نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال مذاکرات کرنے واسطے آیا عروہ بن مسعود ثقفی تے نماز دا وقت ہو گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام وضو کرن لگے نے صحابہ کرام دیاں نظراں پہ گئیاں صحابہ لب کے پیغمبر دے جناب جسم اطہر دے نال لگے ہوئے پانی دی طرف اللہ اکبر کبیرہ صحابہ نے اپنی ہتھیلیاں تھلے کر دیتیاں یہ ہے صحابہ دی محبت اور عقیدت صحابہ نے اپنی ہتھیلیاں تھلے کر دیتیاں کوئی ایک ایک قطرہ کسے نو ملیا ہوئے گا کسی نے جناب وہ پانی اپنے رخسار تے مل لیا کسی نے اپنے جسم دے نال مل لیا عروہ بن مسعود نے یہ منظر زندگی دے اندر پہلی مرتبہ دیکھیا وہ جس وقت واپس پلٹیا مکہ المکرمہ دی طرف تے مکے دے لوگاں نو اکٹھیاں کر کے کہن لگیا اوے مکے دے اندر رہن والے ہو اوے نہ لڑیا جے او دے نال لڑائی نہ کریا جے رب ذوالجلال دی قسم ہے میں او دے جانی سارا نو ویکھ کے آیا او دے نال محبت کرن والیاں نو ویکھ کے آیا بڑے بڑے شاہاں دے ایواناں دے اندر گیا اللہ اکبر بڑے بڑے بادشاہاں دے محلاں دے اندر گیا لیکن اتنی محبت اتنی عقیدت کوئی بھی منن والا کسے نال نہیں کردا جتنی پیغمبر دے یار کردے نے اور عروہ دی بات دا ترجمہ کرنے والے نے اپنے انداز دے نال کیتا کہے عروہ ثقفی قریشان جا کے کہے عروہ ثقفی قریشان جا کے میں شاہان دے شاہی درباران ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں مل
زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا او زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا وضو قطرے گردے تے بھج بھج کے پکڑن وضو قطرے گردے تے بھج بھج کے پکڑن ادب نال مل دے رخساراں نو ڈٹھا ادب نال مل دے رخساراں نو ڈٹھا گرے تھک دیے کوئی چھٹنا زمین تے خدا دی قسم ایسا نظارہ نہ ڈٹھا اے پیغمبر دے صحابہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے محبت کرنے والے حضرات حدیبیہ دے مقام نہ حدیبیہ دا مقام نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مشرکین مکہ دیاں اکثر باتاں نو تسلیم کر لیا اللہ اکبر امیر جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دی سمجھ دے اندر گل نہیں آ رہی ہے کی گل ہے کیوں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اتنی ہلکی شرائط تے انہاں دے نال کر رہے نے ساریاں گلاں انہاں دیاں منیاں جا رہی نے عمر ابن خطاب اپنے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے اے اللہ دے پاک پیغمبر جی میں ایک گل پوچھن واسطے حاضر ہویا آقا فرماندے نے عمر پوچھ کی پوچھنا چاہ رہے ہیں اے اللہ دے پاک پیغمبر جی تسی مینوں اے بات دسو کیا تسی اللہ دے سچے رسول نہیں آقا فرماندے نے میں بالکل اللہ دا سچا رسول ہاں اللہ اکبر اے اللہ دے پاک پیغمبر جی کیا تہاڈی دعوت حق تے مبنی نہیں آقا فرماندے نے بالکل حق تے مبنی ہے اے اللہ دے پاک پیغمبر جی مینوں اس بات دا جواب دیو اگر ساڈی کافراں دے نال لڑائی ہو جائے تے جڑے بندے کافراں دے مرن گے کیا وہ جہنم دے اندر نہیں جان گے آقا فرماندے نے ضرور وہ جہنم دے اندر جان گے اے اللہ دے پاک پیغمبر جی جڑے بندے ساڈے مرن گے شہید ہون گے کیا وہ جنت دے اندر نہیں جان گے آقا فرماندے نے بالکل جنت دے اندر جان گے اے اللہ دے پاک پیغمبر جی پھر ایک ہی گل ہوئی کہ ساریاں گلاں انہاں دیاں من کے صلح کر لئیے اللہ اکبر او تسی فیصلہ کرو لڑائی کرن دا اگر اسی شہید ہو گئے تے اسی جنت دے اندر چلے جاؤں گے اگر وہ مر گئے تے انہاں دے ناپاک وجود تو اللہ دی زمین پاک ہو جائے گی اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عمر ابن خطاب دے جدو یہ جذبات سنے نا آقا فرماندے نے یا ابن الخطاب انی رسول اللہ اے خطاب دے بیٹے میں اللہ دا رسول ہاں جناب عمر دی سمجھ دے اندر بات نہیں آئی حضرت ابو بکر صدیق دے کول چلے گئے اللہ اکبر کبیرہ اے ابو بکر اوے تو ہی جا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کہہ دے نبی پاک نو عرض کر دے اے سونے پیغمبر جی سانو کی لوڑ ہے انہاں کافراں دی شرائط دے اوپر صلح کرن دی اسی نہیں من دے انہاں دیاں شرطاں تسی لڑائی دا اعلان کر دیو اللہ اکبر کبیرہ تے حضرات جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں جناب عمر دے جذبات نو سنیا تے آپ نے بھی وہی جواب دیتا انہو رسول اللہ اے عمر آپ اللہ دے رسول نے آپ اللہ دے رسول نے اللہ اکبر جناب عمر دی سمجھ دے اندر بات آئی حضرات پتہ یہ چلیا جناب ابو بکر دے جواب دے وچوں سرکار مدینہ دے جواب دے وچوں آپ نے وضاحت بیان نہیں کی تھی بلکہ اتنی بات کہی ہے کہ میں اللہ دا رسول ہاں جناب ابو بکر صدیق نے بھی اتنی بات کہی ہے کہ آپ اللہ دے رسول نے اور کی مطلب ہے چک پنڈی والے کی مطلب ہے کہ جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ دا رسول من لے آئے پھر بات کوئی عقل دے اندر آئے یا نہ آئے پیغمبر دا امتی ہون دا تقاضا یہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ہر بات نو شرع صدر دے نال قبول کیتا جائے
ہر بات نو منیا جائے. پیغمبر دی بات کوئی سمجھ دے اندر آئے یا نہ آئے, پیغمبر دی ہر بات نو منیا جائے. اللہ اکبر. اے امتی دا فرض بندا ہے. اج اسی بھی نبی دا کلمہ پڑھیا ہے, جیڑی گل سانو چنگی لگدی ہے او من لینے آ. حضرات غور تے کریا کرو, کیا ساڈیاں خوشیاں غمیاں اپنی مرضی دیاں نہیں؟ اسی زندگی اپنی, اسی تے نمازاں اپنی مرضی دیاں پڑھنے آ. اللہ اکبر. جدوں ٹائم لگ جائے پڑھ لئی, جو ٹائم نہ لگیا نہیں پڑھی. اللہ اسی تے اپنی اولاداں دے بچپن دے اندر ہی ذہن بنا دیتے, بچپن دے اندر ہی انہاں دے ذہناں دے اندر یہ بات بٹھا دیتی کہ سکول دا وقت ہو گیا ہے, ایک منٹ بھی اگے پیچھے نہیں ہونا, سب کچھ چھڈ کے اپنی نیند قربان کر کے چھڈن واسطے جانا ہے. اللہ اکبر کبیرہ. تے جے صبح دی نماز دا وقت ہو گیا ہے, کدی باپ نے کہہ بھی دیتا پتر اٹھ کے نماز پڑھ یا مسجد دے اندر سپارہ پڑھن واسطے جا, تے ماں کہندی ہے کوئی نہیں تھوڑی دیر ستا رہندے ہو, رات سکول دا کم کردا رہیا, لیٹ ستا ہے, تھوڑی دیر آرام کر لیندے ہو. اللہ اکبر. بچپن دے اندر ہی اسی تربیت کر دیتی کہ انہاں چیزاں دی اہمیت کوئی نہیں, اہمیت تیرے سکول دی ہے. اللہ اکبر کبیرہ. ہوئے آ میرے مسلمان بھائی, پیغمبر نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے دا تقاضا ہے. پیغمبر دی ہر بات نو منیا جائے. سر تسلیم خم مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو, ادھر فرمان محمد ہو, ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وآلہ وسلم. میں اس پیغمبر دی عزت اور عظمت تو قربان جاواں. تائیں تے کہنے والا بڑی پیاری بات کہہ گیا, گلشن رسالت میں پھول ایسا آیا ہے. سارے نہیں بول دے, ایک باری مل کے کہہ دیو, گلشن رسالت میں پھول ایسا آیا ہے. عبداللہ کا بیٹا ہے, عبداللہ کا بیٹا ہے, آمینہ کا جایا ہے. اور میرے پیغمبر دا کردار, میرے پیغمبر دا کریکٹر, وہ میرے پیغمبر دی سیرت, گالیاں دن رات جس نے دی, گلا صبح و شام کیا, گالیاں دن رات جس نے دی, گلا صبح و شام کیا. اسے بھی میرے آقا نے, اسے بھی میرے مدنی نے, اسے بھی میرے میٹھے نے, اسے بھی میرے راہبر نے, اسے بھی میرے مرشد نے سینے سے لگایا ہے. گالیاں دن رات جس نے دی, تیرا غصہ ہی نہیں مکدا, اور ادھر کی یہ گالیاں دن رات جس نے دی, گلا صبح و شام کیا. اسے بھی میرے مرشد نے سینے سے لگایا ہے. انبیاء سب نرالے ہیں, انبیاء سب نرالے ہیں, بڑے نصیب والے ہیں. تلک الرسل فضلنا بعضهم علی بعض. انبیاء سب نرالے ہیں, بڑے نصیب والے ہیں. پر مدنی کو, پر مکی کو, مدنی کو میرے اللہ نے, او مدنی کو میرے اللہ نے فلکوں پہ بلایا ہے. اور نبی پاک علیہ السلام دی ذات جیسی کسی دی ذات نہیں. اور رب ذوالجلال دی قسم ہے, صحابہ نے اطاعت کر کے دسیا کہ پیغمبر دی بات جیسی کسی دی بات ہو سکتی, بات جیسی کسی دی بات نہیں ہو سکتی. جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے ذہن دے اندر بات آ گئی. پھر خود امیر المومنین جناب عمر ابن خطاب یہ بات بیان کر دینے, لوگوں یہ جڑا میں نبی پاک علیہ السلام دے سامنے استفسار کیتا سی, اعتراض نہیں, استفسار کیتا سی. اللہ اکبر کبیرہ. انہیں میرے دل دے اندر میرے ضمیر نو اتنا جھنجوڑیا کہ میریاں تے راتاں دیاں نینداں بھی اڑ گئیاں.
میں بڑے بڑے غزویاں دے اندر شامل ہویا، بڑے بڑے غزویاں دے اندر شرکت کی تھی، میں ساری زندگی اپنے آپ نو ملامت کرتا رہا عمر کاش تو پیغمبر دے سامنے یہو جا سوال کرنے واسطے نہ جاندا۔ اور جب نبی پاک نے اپنا فیصلہ فرما دیتا سی عمر پھر تو کیوں گیا، اے عمر تو کیوں جا کے سوال کیتا؟ فرمایا میں بڑے بڑے غزویاں دے اندر شامل ہویا کہ شاید اللہ کوئی میری بڑی نیکی نو قبول کر کے میرے اس دن والی غلطی اور گناہ نو معاف کر دے۔ اسی ساری زندگی اپنی مرضی نال گزاریے، سانو پرواہی کوئی نہیں، سانو پرواہی کوئی نہیں۔ اللہ اکبر، اسی نافرمانیاں کرنے ہاں سانو پرواہی کوئی نہیں، اسی بغاوتاں کرنے ہاں سانو پرواہی کوئی نہیں۔ اور ادھر جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کیسی زندگی گزاری ہے پیغمبر دے صحابی نے۔ اللہ اکبر، حضرات ذرا توجہ کرنا، جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک عورت آئی ہے تے عورت نے آ کے مسئلہ دریافت کیتا، مسئلہ پوچھے آیا کہ اے امیر المومنین ایک آدمی آیا ہے، آدمی انہیں عورت دے متعلق کا مسئلہ دریافت کیتا ہے کہ امیر المومنین جی ایک عورت گئی ہے بیت اللہ دا حج کرنے واسطے، حج بیت اللہ دی سعادت حاصل کرنے واسطے ایک بی بی گئی ہے، وہ میدان عرفات دے وچوں بھی ہو آئی ہے، مزدلفے دے اندر راتوں قیام بھی کر لے آئے، مینا دے اندر آ کے جمراتوں کنکریاں بھی مار لیاں نے، انہیں جناب اپنی قربانی بھی کر لی ہے۔ اللہ اکبر، واپس آ گئی ہے تے او دا ایک رکن باقی رہ گیا، ایک حصہ باقی رہ گیا ہے، طواف ودا والا حصہ۔ اللہ کو دعا کرو اللہ بار بار حرمین دی حاضری نصیب فرمائے۔ کو قبولیت دا ٹائم ہوندا ہے، آمین کہہ چھڑو۔ گر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا، اج میں پتہ لگے ہے اللہ ذوالجلال دی توفیق دے نال اج ساڈے عظیم شیخ محترم مولانا عبدالواحد سلفی صاحب حفظہ اللہ تعالی عمرے دی سعادت حاصل کرنے واسطے گئے نے۔ مینوں ہنے عبدالغفار صدیقی صاحب نے دسیا تے میں فون تے انہاں دے نال رابطہ کیتا تے فرما رہے سن کہ میں بورڈنگ کارڈ لے رہا ایئرپورٹ دے اندر داخل ہو رہا، بڑی سعادت دی، اللہ پاک انہاں نوں خیریت دے نال لے کے جائے۔ حضرات اللہ پاک دی توفیق ہے۔ اللہ اکبر، گر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا، گر پیش ہو طیبہ کا سفر کیسا لگے گا، آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا، اللہ کی محبت کا سفر کیسا لگے گا، جائیں گے حرم، کہو انشاءاللہ، جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا، جائیں گے حرم دیکھیں گے گنبد خضرا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، وہ جو حجرہ عائشہ ہے وہ ہے اب گنبد خضرا، پڑ جائے گی جو اس پہ نظر کیسا لگے گا، پڑ جائے گی جو اس پہ نظر کیسا لگے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اے امیر المومنین جناب عمر ابن خطاب دے کول بندہ مسئلہ پوچھن لگیا، اے امیر المومنین جی انہیں حج دے تمام ارکان نو ادا کر لے آئے، انہیں ایک حصہ دا باقی رہ گیا طواف ودا، کہ اس عورت دے ایام مخصوصہ شروع ہو گئے، دسو اس عورت نو کی کرنا چاہیے ہے، اسے حالت دے اندر طواف کرے، اسے حالت دے اندر طواف کرے، یا پھر انتظار کرے، یا پھر طواف کرن تو بغیر ہی واپس چلی جائے، کی کرنا چاہیے ہے؟ تے جناب عمر ابن خطاب نے جواب کی دیتا، اللہ اکبر، پیغمبر دے عظیم صحابی نے جناب عمر نے جواب کی دیتا ہے، آپ فرما دے طواف ودا بہت بڑا رکن ہے، بڑا اہم رکن ہے، میری دانست دے مطابق، میری سوچ دے مطابق اس عورت نو چاہیے کہ اتنے ٹھہر جائے
جدوں وہ ٹھیک ہو جائے گی طواف ودا کر کے جائے گی تو پھر وہ حج مکمل ہوئے. جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جواب دیتا ہے کنے دنیا دے کسی عام خطیب مولوی واحد مفتی صاحب نے عالم نے محدث نے نہیں بلکہ پیغمبر دے اس عظیم صحابی نے جدے علم دیاں گواہیاں سرکار مدینہ نے خود اپنی مبارک زبان دے نال دتیاں نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح بخاری آقا فرماندے نے میں رات خواب دیکھے آئے لوگاں نے سفید قمیضاں پائیاں نے کسے دی قمیض سینے تک کسے دی پیڑ تک کسے دی گھٹنیاں تک. اے عمر میں تینوں دیکھے آئے کہ تو جڑی قمیض پائی سی وہ تے زمین دے نال لگدی سی پئی. اے اللہ دے پاک پیغمبر جی اے دی تعبیر کی ہے اس خواب دی تعبیر کی ہے. آقا فرماندے نے اے عمر اس خواب دی تعبیر علم ہے میرا اللہ تینوں دین دا بہت بڑا عالم بنائے گا دین دا بہت بڑا عالم بنائے گا. اللہ اکبر کبیرہ. او عمر او جدے علم دیاں گواہیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دتیاں نے. اللہ اکبر کبیرہ. اس واسطے حضرات میں اس بات دی دعوت دینی چاہ رہے ہاں اللہ اکبر کبیرہ. او عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. او ابن خطاب جد بولن لئی لب کھول دائے کئی وری بن ویندا قرآن عمر جو بول دائے. ابن خطاب بولن لئی جو لب کھول دائے بن ویندا قرآن عمر جو بول دائے. کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں. عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ اس عمر نے جواب دیتا ہے اس عمر ابن خطاب نے جواب دیتا ہے. حضرات او عمر ابن خطاب جڑا اتنا بڑا عالم ہے اتنا بڑا عالم ہے اللہ اکبر کبیرہ اتنا بڑا عالم اتنا بڑا عالم. حضرات میں اس بات نو عرض کراں لیکن اس بات دا ذرا اس بات نو تھوڑا جا وضاحت دے نال سن لو. جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں یہ جواب دے دیتا جو اس بندے نے اوتھے کھڑے ہی ایک اور سوال کر دیتا کراس کوسچن کر دیتا کہندا اے امیر المومنین جی اے جڑا سوال ہے جڑا میں تواڈے کولوں پوچھیا اے ہوئی سوال میں اللہ دے پاک پیغمبر دے کولوں بھی پوچھیا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں بھی پوچھ اچھا تے کائنات دے امام نے کی جواب دیتا سی کہندا جی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مینوں جواب دیتا سی مینوں نبی پاک علیہ السلام نے فرمایا سی کہ اگر کوئی ایسی حالت اور کیفیت ہو گئی ہے پھر اس عورت نو کوئی ضرورت نہیں اوتھے انتظار کرن دی وہ واپس آ جائے اللہ ذوالجلال دے حج نو قبول فرما لین گے. ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان کچھ ہو رہے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دا جواب کچھ ہو رہے. پتہ یہ چلے آؤ میرے مسلمان بھائیو پیغمبر دا امتی کتنا بھی بڑا عالم کیوں نہ ہوئے او دا علم پیغمبر دے برابر نہیں ہو سکتا پورا شریعت دا علم او دے کول نہیں ہو سکتا. اللہ اکبر. تائیں تے میں عرض کرنا چاہ رہے ہاں اپنی پوری زندگی نو صرف پیغمبر دے ایک امتی دے نال جوڑ کے رکھ لینا اے کوئی دانش مندی والی بات نہیں. پیغمبر دی ذات دے نال جوڑ اپنی زندگی نو نبی دی ذات دے نال جوڑ. اللہ اکبر. اج اس عمر نے جواب دیتا ہے کہ جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جڑا پیغمبر دی سنت دے نال اتنی محبت کرنے والے اللہ اکبر کبیرہ. حضرات ذرا توجہ کرنا میری باپ دے اوپر. جس وقت
آپ نماز دی حالت دے اندر آپ نو ابو لولو فیروز مجوسی نے جناب خنجر مارے ہے، 2 دھاری خنجر مارے آئے، پہ در پہ وار کیتے نے، آپ زمین تے گر گئے نے۔ امیر المومنین جناب عمر ابن خطاب نے جناب عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ نو پکڑیا اور مسلح تے کھڑا کر دیتا۔ اللہ اکبر، وہ 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے، دنیا دا کوئی عام انسان نہیں، 22.5 لاکھ مربع میل دا حکمران۔ اللہ اکبر کبیرہ، او حکمران ہے، اونوں خنجر بجے نے، او دے تے قاتلانہ حملہ ہو گیا ہے، لیکن انہیں دنیا نو دسیا او لوگو عمر دی اہمیت اسلامی سلطنت دے اندر سب تو زیادہ ہے، لیکن اللہ ذوالجلال دی قسم ہے او لوگو نماز دی اہمیت عمر نالوں بھی زیادہ ہے۔ نماز دی اہمیت اتنی زیادہ ہے، جلدی دے نال جناب عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ نو اگے کھڑا کر دیتا ہے۔ اللہ تائیں تے میں تینوں دعوت دینی چاہ رہے ہیں، اللہ اللہ کر چل مسجد آ، اوے رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، اوے رب دی نماز پڑھ بندہ رب دا، تیرے لئی رب نے جنت بنائی، تیرے لئی رب نے جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک صاف حوراں تیرا تک دیاں راہ، ہون تے چک پنڈی دے بابے بھی کہہ دیو سبحان اللہ۔ رب دی نماز پڑھ بندہ رب دا، مومناں نو لگ دی پیاری ہے نماز، مومناں نو لگ دی پیاری ہے نماز، سن لو منافقاں لئی بھاری ہے نماز، بھاری ہے نماز، آمینہ دا لال گیا خود فرما، اوے رب دی نماز پڑھ بندہ رب دا۔ دی خوشخبری ہے، کہنے لگے امیر المومنین دی توانوں نبی پاک علیہ السلام دی صحبت دے اندر اور اسلام قبول کرم دے اندر فوقیت حاصل سی، تسی سابقون سبقت حاصل سی، سابقون دے اندر شامل سو، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم برضوان۔ اے امیر المومنین جی، اللہ ذوالجلال نے تو انہوں خلافت عطا فرمائی ہے کہ تسی جناب وہ انصاف کیتا ہے اپنے دور دے اندر اور خلافت دا حق ادا کیتا ہے، آپ نے وہ گلاں سنیاں تے آپ نے فرمایا میں تے یہی چاہنا کہ میرے واسطے سارے معاملات برابر برابر ہو جان، نہ مینوں جناب انہاں دا عذاب ہوئے نہ انہاں دا مینوں ثواب ہوئے، اتنا اللہ ذوالجلال دے کولوں ڈر رہے نے۔ وہ بندہ اے نوجوان گلاں کر کے واپس چلا گیا تے امیر المومنین دیاں نظراں پئیاں، او دا کپڑا زمین دے نال لگدا سی پیا۔ حضرات غور کرو، پیغمبر دی سنت اور نبی دے طریقے دے نال کتنی محبت کرنے والے نے، موت و حیات دی کشمکش دے اندر مبتلا نے۔ جس وقت آپ دیاں نظراں پئیاں، آپ نے فرمایا اس نوجوان نو میرے کو لے کے آؤ، انہوں بلایا گیا۔ آپ فرماندے نے اپنے کپڑے نو ٹخنیاں تو اونچا کر لے، اے دے نال تیرے کپڑے صاف بھی رہن گے تے رب بھی راضی، تیرے کپڑے رب بھی راضی ہو جائے گا۔ اللہ اکبر۔ اے پیغمبر دے صحابہ نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ وہ اپنی جان نالوں بھی زیادہ پیغمبر دے طریقے اور سنت دے نال محبت کرنے والے، تسی کتھے اسی کتھے اور کتھے پیغمبر دے صحابہ۔ اللہ اکبر کبیرہ۔ اے آ میرے مسلمان بھائی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال اتنی زیادہ محبت کرنے والے جناب عمر ابن خطاب نے اپنے بیٹے عبداللہ نو بلایا۔ آپ فرماتے ہیں عبداللہ جا ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول تے انہاں نو جا کے کہہ دے کہ خطاب دا بیٹا عمر تانوں اس بات دی گزارش کر رہا ہے کہ مینوں حجرہ مبارک دے اندر اپنے دونوں یاراں دے نال اپنے دوستاں دے نال دفن ہون دی جگہ دے دتی جائے۔ اے میرے بیٹے عبداللہ، اے نہ کہیں کہ امیر المومنین کہہ رہے ہیں میری امارت تے ختم ہو گئی ہے، اتنا کہیں کہ عمر کہہ رہے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ تے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ وہ
چک پنڈی والے جس وقت حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول اجازت لے کے پہنچے تے ام المومنین بھی زارو قطار روئی جا رہی نے. اللہ اکبر. پتہ نہیں کیڑے جگریاں دے نال عبداللہ نے اپنی زبان دے وچوں اے لفظ کڈے ہون گے کہ ام المومنین جی عمر ابن خطاب تواڈے کولوں اجازت منگ رہا ہے اپنے دونوں ساتھیاں دے نال, اپنے رہبر اور رہنما دے نال اور اپنے ساتھی جناب ابو بکر دے نال دفن ہونا چاہ رہا ہے. اللہ اکبر کبیرہ. تے جناب ام المومنین سید عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے عبداللہ یہ جگہ تے میں اپنے واسطے رکھی سی لیکن میں عمر نو اپنے تو زیادہ فوقیت دینی ہاں, اپنے تو زیادہ اہمیت دینی ہاں. ادھر جناب عبداللہ واپس آئے, حضرت عمر دیاں نظراں پہ گئیاں. آپ نے لوگاں نو آکھیا مینوں ذرا اٹھا کے بٹھا دو. آپ نو بٹھا دیتا گیا. اللہ اکبر. آپ فرماندے نو بیٹا عبداللہ کی خبراں لے کے آئے ہیں؟ تے کہن لگے ابو جی لے کے آیا جس خبر دی تسی چاہت کر رہے سی. حضرت ام المومنین سید عائشہ رضی اللہ تعالی عنہا نے دے دیتی ہے. اللہ اکبر. تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری زندگی دے اندر اس نالوں زیادہ اہمیت والی کوئی بات نہیں ہو سکتی. اے میرے بیٹے جدوں میں فوت ہو جاواں شہید ہو جاواں میرے جنازے نو اٹھا کے لے کے جایا جے تے عائشہ دے کمرے دے سامنے رکھ دیا جے اور کیا جے اے ام المومنین جی عمر تانوں سلام کہہ رہے ہیں تے اندر ایتھے طلب کر رہے آئے. اس وقت حضرت عائشہ اگر اجازت دے دین مینوں اوتھے دفن کر دیا جے, اگر نہ اجازت دین تے مینوں بقیع دے اندر جا. اللہ اکبر کبیرہ. اوے 22 لاکھ مربع میل دا حکمران ہے لیکن قبضہ کرنے والا نہیں, جبر کرنے والا نہیں. اللہ اکبر. لوگاں دیاں زمیناں نو ہتھیان والا نہیں, اپنی جناب حکومت دا روب جوان والا نہیں. کتنی عاجزی اور انکساری ہے. اے پیغمبر دے تربیت یافتہ لوگ نے. اللہ اکبر. اور کی بینک بیلنس کتنا بینک بیلنس ہے. اللہ اکبر. فرمان لگے دیکھو ذرا حساب لگاؤ میں کنا کو مقروض ہاں. پتہ چلیا 86,000 دے مقروض نے. کوئی کوٹھیاں نہیں بنائیاں, بنگلے نہیں بنائے. اتنا بڑا جرنیل کہ کیسر و کسرا دے شیر دل جرنیل اپنی کچھاراں دے اندر جس عمر دا نام سن کے کپ کپی تاری ہو جائے. اللہ اکبر. اس عمر ابن خطاب دی میں بات کر رہے ہیں 86,000 دا مقروض نکلیا. آپ نے فرمایا میری اولاد دے مال دے وچوں قرض ادا کر دیا جے. اگر پورا نہ ہوئے بنو عدی بن کعب دے مال دے وچوں ادا کر دیا جے. اگر پھر بھی پورا نہ ہوئے پھر قریش دے مال دے وچوں ادا کر دیا جے. باقی کسے ہور کولوں نہ منگیا جے. وہ اتنا بڑا حکمران دنیا تو مقروض جا رہا ہے, کوئی بھی ہاتھ پلے نہیں, کوئی جائیداد نہیں بنائی. ایتھے حساب ہی کوئی نہیں. ایتھے تے کوئی کونسلر بن جائے تے وہی نہیں مان. اللہ اکبر کبیر. حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر. اے پیغمبر دے تربیت یافتہ نے فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ. جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جس وقت شہید ہو گئے, جس وقت آپ دفن کرنی چاہ رہے ہیں, آپ نو دفنایا جا رہا ہے تے آپ دی قبر مبارک دے اوتے چڑھائے روئی جا رہا ہے. نام ہے دا جناب عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اکبر. لوگاں نو مخاطب ہو کے کہن لگے اوے لوگو تسی نہیں جان دے اج کیڑی ہستی نو منا مٹی دے اندر اتاریا جا رہا ہے. اللہ اکبر. تسی نہیں جان دے اج کیڑی ہستی. اللہ مٹے نامیوں کے نشان کیسے کیسے, مکی ہو گئے لا مکان کیسے کیسے, زمین کھا گئی آسمان کیسے کیسے. جگہ دل لگا گانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے. اللہ اکبر. وہ لوگوں تسی نہیں جان دے اے روئے زمین دا اتنا بڑا عالم سی, اتنا بڑا عالم سی کہ اگر کر دیتا جائے اس وقت دنیا دے اوپر جتنے بھی موجودہ علماء نے سارے دے علم نو اکٹھا کر کے اور دوسرے پلڑے دے اندر کلے عمر ابن خطاب دے علم نو رکھ دیتا جائے. وہ جدوں تولیا جائے گا تے پلڑا او وزنی ہوئے گا جس پلڑے دے اندر عمر بن خطاب دا علم ہوئے گا. اتنا بڑا عالم تے جواب کی دیتا ہے
فرماندے نے کہ اس عورت نو طواف تو بغیر واپس نہیں جانا چاہیے. وہ بندہ کہندا ہے اے عمر ابن خطاب جی نبی پاک علیہ السلام دا فرمان ہو رہے تواڈی گل تواڈا فتویٰ کچھ ہو رہے مینوں دسو میں تواڈی مننا یا اللہ دے نبی دی مننا کدی مننا. آپ فرما دیں تین میں ہونے دس جلاد نو بلایا انہوں کہنے لگے جا ادھر کوڑا لے کے وہ کوڑا پکڑ کے لے کے آپ نے اپنے ہاتھ اندر پکڑ لیا ماریا ایک کوڑا زناٹے دار چیخاں نکل گئی رون لگ پیا کہندا امیر المومنین جی جواب تواڈا غلط ہے مار دے مینوں جے جواب تواڈا غلط ہے سزا مینوں دے رہے جے وہ چاہیے تے اے سی تسی فوری طور تے اپنے فتوی دے نال رجوع کر دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان نو سینے دے نال لگا لیندے تسی الٹا مینوں مارنا شروع کر دیتا ہے. حضرات پھر جناب عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا جواب سن لیا جی. اللہ اکبر. آپ نے جڑا جواب دیتا جناب عمر نے جواب دیتا آپ فرماندے نے اوے پیغمبر دے فرمان نو تے میں اودوں ہی من لیا میں فوری طور پہ اپنے فتوے دے نال رجوع کر لیا لیکن تینوں میں سزا اس واسطے دے رہا تینوں میں اس واسطے سزا دے رہا کہ تیرے اندر اے جرت کنے پیدا کر دی تھی کہ تو اللہ دے پاک پیغمبر دے کولوں براہ راست پوچھن تو اور پھر کی لین واسطے آیا سی. میں تینوں اس واسطے مار رہا تاکہ قیامت تک آنے والے مفتیاں نو پتہ چل جائے ممبراں دے اوتے کھڑے ہون والے خطیباں نو پتہ چل جائے پنچایتیاں نو پتہ چل جائے اوے ججاں اور منصف کہ جیڑا بندہ پیغمبر دا فیصلہ آجام تو بعد پھر کسے امتی دی طرف جائے گا دلائل دے نال نہیں بلکہ کوڑیاں دے نال دیتا جائے. اے ہے محبت پیغمبر گرامی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی تائیں تے میں عرض کرنا چاہ رہے ہیں میڈا دل وی دے ناویں ساڈا دل وی صحابہ دے ناویں صحابہ دے ناویں ایک باری مل کے کہہ دیو ساڈا دل وی صحابہ دے ناویں دھڑکن وی صحابہ دے ناویں میڈا مال اولاد تے دولت دھن ساڈا مال اولاد تے دولت دھن تن من وی صحابہ دے ناویں تن من وی صحابہ دے ناویں. حضرات ذرا توجہ کرنا پیغمبر دے صحابہ اور ایک اور بولن والا بولیا اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا اگے اتے لیٹ کے بھی ہولے نہیں جے بولیا اگے اتے لیٹ کے بھی ہولے نہیں جے بولیا. کنے سانو حوصلے تائیوں رب نے بھی رتبے کمال نے. میں اپنی آخری بات درد کر کے اپنی بات کو ختم کرنا چاہ رہا. جس وقت ایران فتح ہویا مال غنیمت دا جناب مال غنیمت دا پنجواں حصہ دربار خلافت دے اندر روانہ کر دیتا گیا. امیر المومنین خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر اللہ اکبر مال غنیمت
کر دیتا گیا ہے تے اس حصے دے اندر شاہ ایران دا موتیاں دے نال بنیا ہویا تاج بھی موجود ہے، بڑا قیمتی ہیرے جواہرات لگے ہوئے نے۔ اے ایران دی سرحد پاکستان نال لگدی ہے، ایتھوں چلے نے اسلام دے سپاہی مدینہ المنورہ دے اندر پہنچے نے، مدینہ المنورہ دے اندر اللہ اکبر کبیرہ اس مقام تے پہنچے نے، اسلامی سپاہی امیر المومنین دے سامنے جا کے اس مال نو رکھ دیتا گیا ہے تے آپ بیٹھے نے، آپ دے ہاتھ دے اندر چھڑی ہے تے آپ اس چھڑی دے نال موتیاں نو ہلا رہے نے، اگے پیچھے کر رہے نے، اللہ اکبر تے مسکرا کے فرمان لگے وہ بندے کتنے امانتدار نے، وہ لوگ کتنے امانتدار نے، جیسے جڑے اس تاج نو لے کے آئے نے وہ میں کیڑا ویکھے سن اینو کنے موتی لگے نے، اللہ اکبر، لیکن انہاں دی امانتداری دی انتہا ہے کہ ایک موتی بھی اپنی جگہ تو ہلیا تک نہیں۔ کتنے امانتدار لوگ سن ساڈے ملک دے اندر، ویکھ لو دکاناں تو لے کے ایک ریڑی والے تک چور ڈاکو اللہ اکبر، پھڑ لو رشوت۔ حضرات مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائے یہود، اور فرماندے کی نے اے لوگ کتنے امانتدار نے جڑے اس تاج نو لے کے آئے نے، ایک موتی، کیا صحابہ نو دولت دی لوڑ نہیں سی؟ کیا انہاں دیاں ضرورتاں نہیں سن؟ کیا انہاں دیاں مشکلاں نہیں سن؟ ایک موتی بھی انہاں نے اگے پیچھے نہیں کیتا۔ اللہ اکبر، ساڈے تے چودھری صاحب جا رہے ہون نا تے 10 روپیے ڈگ پیر رکھ کے کھڑے رہندے لوگ اگے پیچھے ہون تے میں جناب جیب وچ پاواں۔ ساڈی اے حالت ہے حضرات ساڈی کہ مولانا صاحب حاجی صاحب کلو کوئی فروٹ لین واسطے گئے نے تے پائیا انہاں نے چکھن دے بہانے ہی ختم کر دینا۔ اے ساڈی حالت ہے۔ اوے نا میرے مسلمان بھائی، اوے اسی تے ایک ٹرالا جا رہا نا گنیاں دا تے ایک گنے دی خاطر اپنا ایمان برباد کر لینے ہاں۔ اوے میرے مسلمان بھائی، اے پیغمبر دی تربیت نہیں، اے صحابہ دا طریقہ نہیں۔ اللہ اکبر، او کتنے امانتدار لوگ نے، ایک موتی بھی اپنی جگہ تو ہلیا تک نہیں تے کولی جناب علی حیدر مرتضی رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے، وہ کی فرماندے نے، اے امیر المومنین جی لوگ امانتدار کیویں نہ ہون، وہ جنہاں دے حکمران امانتدار ہوندے نے اور آیا بھی امانتدار ہی ہوندی ہے۔ جناب علی رضی تے گل مکدی، اللہ اکبر، رحماء بینہم، کڈا سونا لگ دے نام علی دا، کڈا چنگا کڈا سونا کتنا پیارا لگ دے اوے نام علی دا، ہر مومن پکائے غلام علی دا، مسجد نبوی دا ویکھ لے منظر، صف دے وچ پیچھے کھڑا سونا حیدر، صف دے وچ پیچھے کھڑا سونا حیدر، صدیق دس دے، فاروق دس دے، عثمان دس دے، امام علی دا، فاروق دس دے، امام علی دا، ہر مومن پکائے غلام علی دا۔ اے پیغمبر دے صحابہ دی زندگی، فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ او میرے بھائیو، زندگی دا کوئی پتہ نہیں جے، مولانا سردار عابد صاحب حفظہ اللہ تعالی بڑے پیارے انداز دے نال دعوت دے رہے سی۔ میں بھی دعوت دے کے اپنی بات نو ختم کر دواں۔ کیوں لگاتے ہو لمبی امیدیں، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے، 4 دن کی ہے یہ زندگانی، 4 دن کی ہے یہ زندگانی،
یہاں پر ہیں آئے، سب نے اپنے ہی سکے چلائے، لوگ کیا کیا یہاں پر ہیں آئے، سب نے اپنے ہی سکے چلائے، سب کو جانا پڑا یہاں سے آخر، سب کو جانا پڑا یہاں سے آخر، موت سے تو کوئی بچتا نہیں ہے، کب بچایا کسی کو عمل نے، چھوڑا ولیوں کو پینا جلنے، سر پہ منڈلاتی رہتی ہے ہر دم، سر پہ منڈلاتی رہتی ہے ہر دم، بھاگ جانے کا رستہ نہیں ہے، توڑ کر چھوڑ کر ایسی دنیا سے یاری، اب بھی موقع ہے کر لو تیاری، ایسے غفلت میں دن رات رہنا، یوں ہی غفلت میں دن رات رہنا، سچ تو یہ ہے کہ اچھا نہیں ہے، میں گناہگار ہوں میرے اللہ، میں خطا کار ہوں میرے اللہ، اپنے بندے کو معاف تو کر دے، اپنے بندوں کو معاف تو کر دے، آمین کہہ رہے ہو، ان سب کو معاف تو کر دے، اپنے بندوں کو معاف تو کر دے، تیرا کچھ بھی تو جاتا نہیں ہے، کیوں لگاتے ہو لمبی امیدیں، زندگی کا بھروسہ نہیں ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ صحابہ کرام دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے، آمین وآخر دعوانا ان الحمدللہ۔ دعا کر دی، بیماروں واسطے دعا کرو، اللہ پاک تمام بیماروں کو کامل صحت عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام، وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے میرے اللہ جتنے مسلمان پریشان حال نے سب دیاں پریشانیاں دور فرما، اے میرے اللہ جی جتنے مسلمان مرد عورتاں خواتین بچے جوان بڈھے بیمار نے کسی بھی جگہ تے زیر علاج نے، اللہ سب دیاں روحانی جسمانی بیماریاں دور فرما، اے اللہ اپنے بیمار بندیاں نو کامل صحت عطا فرما، اے میرے اللہ جی جتنے عزیز و اقارب رشتہ دار قبراں دے مکین زیر زمین چلے گئے نے، اللہ سب دی مقابر نو بکا نور فرما، اے اللہ دنیا آخرت دے فتنیاں تو محفوظ فرما، اے میرے اللہ جڑے تیرے بندے معاشی پریشانیاں دے اندر مبتلا نے، اللہ اپنے رزق دے خزانے وچوں حلال دی کافی وافی روزی نصیب فرما، اے اللہ جنہاں ساتھیاں نے اہتمام کیتا اس پروگرام دا، اللہ انہاں دی اس محبت نو قبول و منظور فرما، اے اللہ جڑے تیرے بندے تیرے گھر دے اندر آئے نے، علماء کرام سفر کر کے تشریف لے کے آئے
نے۔ اے اللہ جو کچھ سنیا سنایا اے اللہ سانو سارے انو اللہ اے دے مطابق عمل کرن والا مسلمان بنا۔ اللہ تو ساڈیاں ٹوٹیاں پھوٹیاں نیکیاں نو قبول فرما۔ اے اللہ ریاکاری تو محفوظ فرما۔ اللہ حسد بغض کینہ غرور تکبر نفرتاں قدورتاں تو بچا۔ اے اللہ آپس دے اندر پیار اور محبت کرنے دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ عقیدہ توحید عطا فرما۔ اے اللہ کتاب و سنت دے مطابق زندگی گزارن والا بنا۔ اے اللہ ملک پاکستان نو امن دا گہوارہ بنا۔ اے اللہ ہر قسم دے شورش افراتفریاں تو محفوظ فرما۔ اے اللہ ملک پاکستان دے اندر جو مصائب جو مشکلات جو مصیبتاں نے اللہ تو ساڈا خالق اور مالک ہے۔ اللہ اپنے بندیاں تے رحمت اور شفقت دا معاملہ فرما۔ اے اللہ آسمان تو خیر دے فیصلے فرما۔ اے اللہ کشمیر دے مظلوماں دی مدد فرما۔ اللہ فلسطین برما اے اللہ جتھے بھی مسلمان مظلوم نے اللہ اپنے مظلوم بندیاں دی مدد فرما۔ اے اللہ ظالمان نو عالم کفر نو نیست و نابود فرما۔ اے اللہ بے اولادیاں نو نیک اولاد عطا فرما۔ اللہ اولاداں والیاں دی اولاداں نو والدین دا اپنا اپنے محبوب دا فرما بردار بنا۔ اے اللہ دنیا بھی بہتر فرما اللہ آخرت بھی بہتر فرما۔ اللہ اے تیری عبادت دا گھر ہے اللہ اینو قیامت تک آباد و شاداب فرما۔ اللہ اس مسجد دے خطیب و امام جملہ معاونین سب دے گھر بار مال جان اولاد دے اندر برکت عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا رحمن